نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم لا الہ الا اللہ محمد رسول اللہ قرۃ عینی بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ نا اللہ سونے دی عظیم و شان بلند بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سونے سچ کہن سچ سنن سچ تے عمل کرنا اور سچیاں دے نال رہن دی توفیق عطا فرمائے۔ پیغام قرآن و سنت فقہ تصوف نو دنیا دے ہر انسان تک پہنچاؤن اور ان دی روح دے مطابق قلباً عمل کرنے والا بندہ بنائے۔ قرآن تے اسلام نو غلبہ عطا فرمائے، کافراں منافقاں دجالیاں اسلام دشمن قوتاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ مرد دم کلمہ طیب نصیب فرمائے، قبر و حشر دی ذلت و رسوائی تو بچائیں، دوام قلبی ذکر حضور دا کمال عطا فرمائے۔ ہر لمحہ اپنی صحبت رہن والا اور قلباً تابت اپنی سونی پاک ذات ڈوبا رہن والا بندہ بنائے۔ غزوہ ہند سے سب کچھ قربان کرن اور عمل نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے۔ اسلام پاکستان پاک فوج اور عالم اسلام دی حفاظت فرمائے۔ بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا بے غرض پلا کرنے والا ان واسطے سانیاں پیدا کرنے والا بندہ بنائے۔ ساڑیاں خطاں گناہ غلطیاں لغزشاں معاف فرمائے، ساڑے دلوں دیاں نیک جائز شرعی مراداں پوریاں فرمائے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ قابل سادہ طرح موضوع سامعین، آج دے درس تصوف دا موضوع اولیاء اللہ اور آج انہاں اللہ والیاں وچوں بہت بڑے اللہ والے حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ تعلیمات دے بارے کچھ ذکر کران گے۔ قرآن حکیم دی سورہ یونس دی 62ویں آیت پاک جڑی میں تلاوت کر رہا ہوں تانوں سنن دا شرف حاصل ہے، اندی رب سنے فرمایا کہ یاد رکھو کوئی شک نہیں میرے دوستاں، نہ کوئی خوف ہوئے گا نہ غمگین ہون گے۔ اس آیت پاک چ اللہ سونے اپنے دوستاں دی اولیاء اللہ دی شان بیان کیتی ہے کہ میرے دوست میں انہاں دا دوست ہاں اور انہاں میرے دلوں یاری لائی، پھر یاری لاؤن دا حق ادا کیتا۔ تمام شیطانی پروگراماں چوں نکل کے سچی توبہ کر کے قرآن و سنت تے اودی روح دے مطابق عمل کر کے تو پھر میرے دوست صحیح العقیدہ سچے علماء و مشائخ دی خدمت حاضر ہو کے انہوں کو تعلیم و تربیت حاصل کر کے اپنے اندر نورانی کیتا۔ پھر انہاں دی روح نے جسم چوں نکل کے میری طرف پرواز کیتی، دوڑ دی ہوئی آئی، جویں قرآن کریم رب سونے فرمایا ففروا الی اللہ، دوڑو اللہ طرف۔ انہاں دی روح نے میری بارگاہ تک رسائی حاصل کی، جدوں میں انہاں دی صدق سچائی دیکھی تو انہوں نے اپنے دیدار دی نعمت عظمہ دولت کبریٰ بخشی۔ یہ وہ میرے دوست ہے جنہاں نے دنیا کو خوف ہے نہ آخرت کسی طرح کو غم ہوئے گا۔ حضرت خواجہ بدر اسحاق رحمۃ اللہ علیہ اسرار اولیاء دے اندر لکھ دینے کہ میں اپنے پیر و مرشد حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ دی خدمت اقدس حاضر ہویا، آپ دی قدم بوسی دی دولت میسر آئی، دیگر علماء و مشائخ اور درویش آپ دی خدمت دے اندر حاضر سے گئے تے آپ نے اپنی زبان بارچ فرمایا کہ اے درویش جی نے بھی کوئی سعادت باطنی حاصل کیتی ہے اور خدمت نہ کیتی ہے، کیونکہ دینوں دنیا دی نعمت مشائخ اور پیران دی خدمت کرنا حاصل ہوندی ہے۔ بعد اپنی زبان بارچ فرمایا کہ جڑا شخص 7 دن مشائخ اور پیران دی خدمت کردا ہے اللہ سونے دے نامہ مال چ 700 سال دی عبادت دا ثواب لکھدا ہے۔ اور جیڑا قدم او چکدا ہے انہاں طرف ہر قدم دے بدلے حج اور عمرے دا ثواب ملدا ہے۔
फिर आपने अपनी ज़ुबान मुबारक फरमाया कि हज़रत जलालुद्दीन तबरेज़ी रहमतुल्लाह अलैह ने अपने पीर की वफात तो बाद हज़रत शेख बहाउद्दीन ज़िक्रिया की इदां की खिदमत की कि कोई खादम भी इदां की खिदमत नहीं कर सकता। चनाचे एक बार आप बगदाद दे वेसी मैं देखिया तो आप दे सिर दे उत्ते आपने चूल्हा चक्या होया सगा और वो देचकी विच आतश पानी गर्म करते होंदे सके। तो मैं पूछया कि तुसीं कित्थे जा रहे हो ना, फरमाया कि हज नूं। तो मैनू ये खिदमत देख के ताजुब होया। लोगों को पूछया तो उन्हें आख्या कि किन्ने साल तो खिदमत कर रहे हो। उन्हें कहा कि 25 साल तो इस दरवेश नूं इस खिदमत करदे असीं देख रहे हैं। फिर आपने अपनी ज़ुबान मुबारक फरमाया कि एक बारी हज़रत ख्वाजा अब्दुल्ला खफीफ रहमतुल्लाह को पूछा गया कि जनाब तुहानू ये बात नहीं निमज और दरवेशी जिहड़ी है ये किद्दां हासिल हुई है। उन्हें आख्या, उन्होंने फरमाया कि एक दरवेश की खिदमत करना ये निमत मिली है। जो कुछ वो दरवेश फरमाउंदा मैं सिर अखां ते बजा लिया उसके मुताबिक अमल करता। चुनाचा एक दिन मैनू उस दरवेश ने हुक्म किया कि फलां दरवेश नूं जाके मेरा सलाम पहुँचाओ और अर्ज करियो कल मेरे पीर का उर्स है तो लंगर वगैरह होएगा तो तुसी तशरीफ लियाओ, सानू खिदमत का मौका दिओ और साडे मुकाम नूं बरकत करो ताकि खाना तुहाडे रूबरू तकसीम किया जाए। जिथे वो दरवेश रहिंदा सी उहदे रस्ते विच एक शेर रहिंदा हुंदा सीगा, लेकिन मैं उस दरवेश के हुक्म ना चल पिया। जब मैं रस्ते गया तो शेर मेरे मद्दे मुकाबला आ गया, मेरे ते हमला करन दी तैयारी कर रहा सी। जदों मैं वो मेरे करीब आया तो मैं उन्होंने आख्या, शेर मैं अपने पीर दे हुक्म ना फलां दरवेश को जा रहा तो मैं रस्ता दे रहे। ये सुनते ही दरवेश ने मैं रस्ता दे दिता, उधर शेर चला गया। तो मैं जो दरवेश को पहुंचा और पैगाम पहुंचाया अपने पीर का, उन्हें कबूल किया। उन्हें आख्या कि मैं जरूर हाजिर होवांगा। जब मैं वापस आया तो फिर मेरे पीर ने मैं गल ला लिया और फरमाया कि वाकई खिदमत का हक यही है जो तू अदा किया। फिर मेरा हाथ फड़ के आसमान की तरफ मुंह किया और फरमाया कि जाओ, तुहानू दीन और दुनिया दतियां। मैं उतो वापस कुड़िया च आ गया। पैस जिहड़ी नेमत तुसी देख रहे हो सब उस दरवेश की उस दुआ और खिदमत की बरकत है ना मुयसर आई है। फिर आपने अपनी ज़ुबान मुबारक से फरमाया कि एक बार ख्वाजा बाजिद बुस्तामी रहमत पूछा कि तुहानू दरवेशी दौलत किद्दां मिली है। उन्हें फरमाया दो गल्लां ने, एक अपनी माँ की खिदमत ना, दूसरे अपने पीर की खिदमत ना। माँ का वाकया इदां कि एक रात सर्दियों का मौसम सी, मेरी रात माँ ने अचानक मेरी माँ की अख खुली, उन्हें पानी मंगया तो मैं उठ के जाके पानी लैके आया और सर्दी बहुत ज़्यादा सख्त सी कि मैं हाथ में प्याला लैके खलोता रहा कि जो मेरी माँ उठेगी तो मैं उन्हें पानी दूँगा। लेकिन मेरी माँ गहरी नींद सौ गई। जो रात का तीजा हिस्सा गुजरा तो मेरी माँ की अचानक अख खुली तो जो मेरी हालत देखी कि मेरे हाथ ठरे हुए ने, पानी भी जमया होया, सर्दी बहना, तो मेरी माँ देख के खुश हो गई और आसमान तरफ मुंह करके दुआ की मेरे वास्ते। बस ये मेरी माँ की दुआ की निम बरकत है। इसी तरह ही मैं अपने
پیر دی خدمت 20 سال کیتی. اس عرصے میں دن رات میرے واسطے ایک جیسے گئے. چنانچہ ایک دن میں قرآن کریم کی تلاوت کر رہا سا. میرے سوا ہور اتنے کوئی مرید نہیں سگا. تو میرے پیر نے آواز دیتی, اے عزیز قرآن پاک لیاؤ. میں لے گیا تو انہاں میرے کو قرآن پاک لے کے میرے حق میں دعا کی. یہ میری ماں دی اور میرے اس پیر دی دعا دی برکت ہے جڑی ہے مینوں یہ نعمت اللہ پاک نے بات نہیں دتی ہے اور درویشی دی نعمت دتی ہے اور اپنے دوستاں دی صف میں شامل کیتا. پھر آپ نے اپنی زبان وارج فرمایا کہ اے درویش جب تک تو درویشاں دی خدمت نہیں کرے گا کدے بھی کسی مقام تے نہیں پہنچ سکتا. پھر آپ نے اپنی زبان وارج فرمایا کہ خواجہ خواجگان حضرت خواجہ معین الدین چشتی رحمۃ اللہ علیہ اپنے پیر دے خواب دے کپڑے 20 سال اپنے سر تے چک کے آپ دے نال رہے اور حج وچ بھی نال ہی گئے. تو پھر جا کے نعمت ملی ہے جڑی تمام اہل جہان دے نصیب چ ہوندی ہے. پھر آپ نے اپنے زبان بارش فرمایا کہ درویش میں ایک بزرگ کو سنیا کہ ایک روز صدق دل نہ اپنے پیر دی خدمت کرنا بے صدق دی 1000 سالہ عبادت تو بہتر ہے. پھر آپ نے اپنے زبان بارش فرمایا کہ درویش حبیب خدا صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے کہ جڑا لوکاں نو پانی پڑھائے انہوں خود سب تو بعد پینا چاہیے. اس طرح کھانا کھڑاؤ واجب ہے کہ خادم پہلے نہ کھانا کھائے. پھر آپ نے ارشاد فرمایا کہ میزبان نو واجب ہے خود مہمان دے ہاتھوں آئے. یہ حکمت ہے کہ پہلے اپنے ہاتھ دھو کے پاک کرے تاکہ دوسرے دے ہاتھ لاؤن دے قابل ہو جائے. لیکن پانی پلاؤن ویلے پہلے خود نہ پیے بلکہ پہلے ہوراں نو پڑھائے اور بعد چاپ پیے. پھر آپ نے اپنی زبان وارج فرمایا درویش ایک شخص سید طائفہ حضرت خواجہ جناب بغدادی رحمت اللہ خدمت دے وچ ہاتھ دھلاؤن واسطے پانی لیا بیٹھ گیا. تے خالد صاحب اٹھ کے کھڑے ہوئے وجہ پوچھی تے آکھیا کہ چونکہ تو بیٹھ گیا ہن میرے تے واجب ہے کہ میں اٹھ کے کھڑا ہواں. مطلب یہ کہ ہاتھ دھلاؤن والے نو بہنا واجب نہیں ہے کیونکہ خلاف ادب ہے. آج دی ساری گفتگو اور خواجہ فرید گنج شکر رحمت اللہ تعلیمات دا خلاصہ ہے کہ سانو چاہیے کہ دوسرے کی خدمت کریے جنہوں جو نعمت بڑی خدمت نہ ملی ہے تو دوجیاں دے ہاتھ دھونے تو پہلے اپنے ہاتھ دھوئیے پھر دوجیاں دے ہاتھ دھوائیے پھر دوجیاں نو پہلے پانی پڑھائیے پھر بعد چاپ پیئے دوجیاں نو کھانا کھلائیے پھر بعد چاپ کھائیے. تے اپنی پیر دی خدمت کسی طرح دی کوئی کوتاہی نہ کریے. اپنے پیر دے ہر حکم دے کے سر تسلیم خم کرے اور زبان حال تو کہے سر تسلیم خم ہے جو مجازی یار میں آئے. تو قرآن و سنت دی ہر روح دے مطابق عمل کرے اپنے والدین دی خدمت کرے اپنے مرشد دی خدمت کرے خلق خدا دی خدمت کرے بلا امتیاز رنگ و نسل مذہب و ملت دکھی انسانیت دا بے غرض پلا کرے نہ واسطے آسانیاں پیدا کرے غافلہ تو الگ رہے سچی توبہ کرے قرآن و سنت دی روح دے مطابق عمل کرے اپنے اندر نورانی کرے تاکہ جماعت اولیاء عشاقان مولا دی جماعت داخل ہو سکے. تے جیڑے سچے اولیاء اللہ دی جماعت داخل ہو گئے اے اللہ والے جی دے بارے رب سونے فرمایا کہ انہوں نے دنیا کو خوف ہے کسی طرح نہ آخرت کسی طرح نہ کوئی کام ہوئے گا. اگر اسی بھی چاہنے ہیں کہ جماعت عشاقان مولا داخل ہوئی ہے جماعت اولیاء داخل ہوئی ہے اللہ سونے دوست بنی ہے سانوں بھی چاہیے نفس شیطان دنیا انہوں دے پجاریاں افلاطونی دجالی اسلام دشمن قوتاں دے پروگراماں چوں نکلی ہے گمراہ 72 جہنمی فرقے فرقیاں انہوں دے نفسانی تبلیغی نصاباں چوں نکلی ہے. تے 2 نمبر غیر شرع افلاطونی دجالی نشئی نجومی جادوگر بابیاں تو الگ ہو جائے. اجماع اہل سنت و جماعت دے نال رہی ہے قرآن و سنت روح دے مطابق عمل کریے سچی توبہ کریے اپنے آپ نو معصوم اللہ دی اپنے دل نو معصوم اللہ دی اخلاص دا پاک کر کے اللہ سن دے سچے دو سچے اولیاء اللہ سچے علماء مشایخ جڑے زندہ دل نے مردہ نفس ہے صحیح العقیدہ نے انہوں دی خدمت حاضر ہوئی ہے.
اور خوش قسمت اور شخص جنہیں نہ سچے علماء و مشائخ دی زیارت صحبت اور خدمت نصیب ہوندی ہے، کیونکہ یہ اللہ والے جنہوں دی زیارت نہ اللہ یاد ہوندا ہے، جنہوں دی زیارت نہ گناہ چڑھتے ہیں، جنہیں صحبت مولا دی نعمت ملتی ہے، کیونکہ اللہ پاک دی نگاہ خاص ہوندے ہیں۔ انہاں کو سانو چاہیے توحیدی نوری انہاں کاسی فیض حاصل کرے، کیونکہ انہاں ہوتے ہر ویلے اللہ پاک دے افعالی صفاتی ذاتی انوار و تجلیات برسدے رہندے نے۔ یہی سچے اللہ والے جنہیں صدقے بارشاں ہوندیاں نے، بیماراں نوں شفاواں ملدیاں نے، کھیتیاں لہل ہوندیاں نے۔ ہر اللہ والے جتھے جتھے بیٹھے اپنے علاقے دے وچ جتنے بھی اولیاء اللہ نے اور باطنی ڈیوٹیاں دے وچ نے، جنہیں بھی اوتاد ہے، نجیب ہے، نقیب ہے، ابدال ہے، اقطاب ہے اور غوث ہے، ستے برے آزما دے ہر علاقہ انہاں دے انڈر ہے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب پاک تو فیض لے کے اپنے اپنے علاقے دی فضاواں نوں سکن کردے رہندے نے، بلاواں نوں پہنچاندے رہندے نے، اور خلق خدا نوں فیض و برکات نوازدے رہندے نے۔ اور یہ سچے اللہ والے ہے، سانو چاہیے انہیں صحبت مولا دی نعمت حاصل کریے۔ انہیں صحبت بیٹھاں گے تو اسی بھی نگاہ اللہ دی نگاہ خاص آ جائیں گے، تو پھر سانو چاہیے اپنے پیر مرشد کے اسم اعظم کا ذکر قلبی حاصل کریے، انہوں کو اپنے اندر نوری جاگ لوائیے، الف اللہ چمبے دی بوٹی لوائیے، یعنی توحیدی محمدی نور نسبت اپنے اندر دل چلکا کروائیے، تاکہ دل دا تعلق بے واسطہ پیران سلسلہ نبی پاک دے قلب دے ذریعے اللہ سونے نہ ہو جائے، یہ نوری تعلق اللہ سونے نہ جڑ جائے، تاکہ اسی بھی راہ مولا دے مسافر بن کے تلاش مولا لگی ہے، جس بارے ڈاکٹر علامہ اقبال فرماندے خدا نے پھر سے بھیجا پیغام اپنے بندوں کو، میں کنز مخفی ہوں کوئی مجھے تلاش کرے، کیونکہ اللہ سونا تھا ہر جگہ ظاہر و باطن چ اپنی پاک ذات نہ بغیر کسی محتاجی تو حاضر و موجود ہے۔ قرآن کریم کے رب سنا فرماتا میں تیری شاہ رگ تو بھی نیڑے ہاں، وہ ماں کو میں تواڈے نال ہاں، تسی جدھر بھی رخ کرو گے فثم وجہ اللہ، ادھر اللہ کا رخ ہے، میں تواڈے نفساں تسی کیوں نہیں غور کردے؟ بقول شاعر کہ نہ مسجد وچ نہ مندر وچ لب رب نوں اپنے اندر وچ۔ حضرت خواجہ غلام فرید کوٹھ مٹھن والے فرماندے نے یار تا تیرا تیرے اندر وسدا تینوں ایویں پین پلیکھے، غلام فریدا بوئے یار دے مریے سونا دیکھے یا نہ دیکھے۔ حضرت بابا بلے شاہ رحمۃ اللہ علیہ فرماندے ہیں ٹون دی پھراں میں جنگل ویلے رانجھڑی یار بکل وچ کھیلے، رب اساں تو وکھ نہیں پر دیکھن والی اکھ نے، باطنی اکھاں بیدار کرنیاں روشن کرنیاں ضروری ہے۔ جب تک سارے ظاہری حواس معطل نہیں ہوندے باطنی بیدار نہیں ہون گے، کیونکہ سارا جسم ٹائم سپیس ماضی حال و مستقبل کش شکل دا قیدی ہے، لیکن باطنی لطائف نوری عالم امر جڑے انسان دے اندر ہے، یہ نا اس چیزاں تو آزاد ہے۔ سانو چاہیے اپنے پیر مرشد زیر نگرانی مسلم ریاضت مجاہدات مراقبات اسباق قرب و ولایت کریے، کیونکہ نبوت دا بوا بند ہو چکا، ولایت دا